ہاں جی وہ تو مولوی صاحب چپ کر جاندے ہیں. ہاں جی فقیر دا پھر راز عام بندے دی سمجھ وچ نہیں آ سکتا. ان توجہ فرمانا حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ ایک بار محلے وچ گزرا سر ایک کتا بیٹھا ویکھیا اپنے قمیض نو تے اٹھا لیندے نے اپنے پجامے نو بھی اتنے اٹھا لیندے نے کنج لیندے نے جدو کنجدے نے کتے نو رب نے بولن دی طاقت دیتی کہنے لگا یا حضرت آؤ کیوں کپڑیاں نو کنجدے پئے ہو اکھے تو پلید مینو پلید کر چھڈے گا کہنے لگا یا حضرت آؤ میں پلید پر پانی نال 3 باری دھو لو تے پاک ہو جاوے گے. ہاں جی تھوڑے کپڑے پاک ہو جاون گے لیکن او پلیتی جڑی دل دے اندر لئی پھر دے جو 7 دریاواں دے اندر بھی دھو لو تے پاک نہیں ہوے گی. پاک اگر جی 3 باری جے پانی نال دھو لو تو میری تے تہاڈی مصالحت ہو سکتی ہے تسی پاک ہو سکتے ہو لیکن جیڑی اندر پلیتی ہے نا 7 دریاواں دے پانی نال بھی دھوتی جاوے تے پاک نہیں ہو سکتی. آپ نے فرمایا اوے دل تے سٹ ماری آئی دل سیدھا کر دیتا ہی دل سیدھا کر دیتا ہی کہنے لگا یا حضرت تسی کنے فقیر ہو تھوڑے گھر دے اندر ایک گھڑا بھریا ہویا دانیاں دا پیا ہے بڑا تو رب دے یقین کوئی نہیں وہ تسی دانے کروا سے رکھی بیٹھے ہو سانو ایک ہڈی لبھی ہے ایسا اسے وقت ہی کھا جانے کل واسطے نہیں بچانے تسا تو فقیر نہیں تسا تو آپ گئے گھر دے اندر اللہ دے راہ تے بن دیتا کہنے لگے ہے کتا سی پر رب دی معرفت سکھا دیتی سوں رب دی معرفت سکھا دیتی سوں. ایک باری با یزید بستامی کو پوچھا جاندہ جی درویش کون ہوندا ہے آپ نے فرمایا 18,000 عالم 18,000 دنیا دا سونا چاندی ان دے سامنے لیا کے رکھیا جاوے ان دے ہاتھ دے اندر دتیا جاوے تے اے کیا جاوے انہوں کی کریں گا وہ سارے دا سارا رب دے راہ تے خرچ کر دے وے سمجھ لو ستا درویش ہوئے جی بچا کے رکھ لوے بچا کے رکھ لوے آکھے میرا ہے میرے آنے لے وقت کی بنے گا فرمایا پھر وہ درویش کہلاون دے قابل نہیں درویش ہوئیے جنہا سب سارے دا سارا رب دے راہ تے خرچ کرے ایک کھوڑی کھوٹی بھی نہ بچا کے رکھے وہ درویش ہوندہ ہے. ان تو جو دنال اگلی گالوں سمجھ رہا ہوں سخت سردی دا موسم ہے حضرت سید حیدر شاہ جلال پوری اللہ دے ولی نے انہاں دا مرید آیا کہہ لگا یا حضرت سیال آ گیا ہے کی بولیا سیال آ گیا ہے آپ دوڑے اپنے کمرے بچوں باہر آ جاندے نے انج ویکھیا آتے کہنے لگے سیال تا کوئی نہیں سیال کوئی نہیں کہنے لگا یا حضرت آؤ میں سیال سردی نو آکھیا ہے سیال شریف نہیں آکھیا سیال شریف ویکھو لگن کتھے لگدی سی لگن ہر ٹائم مرشد اتے لگی رہی انہاں کہا جی سیال آ گیا ٹھنڈ بڑی ہے انہاں محاورے ایسی جی ٹھنڈ بڑی ہے تو باہر بھج پہ سیال شریف والے مرید سن نا بات دوڑ پہ جی سیال تو کون نہیں آیا اگر جی سردی ہے سیال نہیں آیا تو جدو بندہ مرشد نال انج لو لگانا ہے نا خدا دی قسم فیض ضرور ملتا ہے. ہاں جی ساری عقیدت ہی کوئی نہیں. حضرت خواجہ سلیمان توسوی آپ دا مرشد گرامی خواجہ نور محمد محمد شریف والے بیمار ہو جاندے نے موت دا وقت قریب آ جاندے آپ خدمت کرنے واسطے اپنے مرشد خانے تے چلے جاندے نے کئی دن بیت گئے کہنے لگے یا حضرت اجازت دے وہ میں اپنے ماں نو ملے آواں
آپ نے فرمایا ٹھیک ہے تو ملے آؤ. انہیں نہ ہزارہ میل دا سفر چشتیہ شریف کتھے خواجہ سلیمان دا مزار شریف کتھے کنا سفر ہے اینا سفر کر کے 3 دن گزر گئے. گھر دے اندر پہنچے جا کے منجی تے لمے پیندے نے خواب دے اندر مرشد تشریف لے آدے نے جڑے انہاں لفظ بولے نے ہو بہو لفظ بولنا چاہنا ہو بہو اپنی زبان دے اندر لفظ بولے جدو حالے منجی تو میں لمے ہی پہنے پہنے اینا لمبا سفر کر کے چشتیاں شریف تو اس سفر کا بھی ذرا تصور رکھو نا. ہاں جی خواج دے سواریاں تو نہیں سننا کتنا مشکل سفر کیتا ہونا ہے. خواب دے اندر ستے مرشد کہنے لگا رول فقیرہ کی فرمان لگے ان آپ رول فقیرہ ساڑھے جان دا وقت آ گئے آپ بھج کے آ جاؤ آپ بھج کے آ جاؤ. یہ لفظ بولے خواب دن فوراً اٹھے فوراً اٹھ پہ سجے پاسے اترے سجے پاسے جتی پئی سی دوسرے پاسے کہ جی بندہ گھبرا جاتا نا دوسرے پاسے منجی تو اینا بھی گوارا نہیں کیتا کہ جتی پا لواں ماتم مرشد درگاہ دے اندر حاضری تو دیر نہ ہو جاوے. چھ جتیوں میں چھڑ کے جا مرشد خانے پھر ہوتے پہنچے چشتیہ شریف دے اندر اینا سفر کیتا تاں تا جیسا فیض تو بے فیض ہاں تاں تو سانو آج منزلہ نہیں مل دیا پہیاں آسانیاں. ایک دن مرشد کو جائیے تو دوسرے دن ایسا غوث کتب بن جائیے. میں کہنا فقیران دی زندگی نو بھلا بیٹھا ہے. فقیر انج مشکلاں برداشت کرتے نے جدو اینا لمبا چوڑا سفر کر کے آئے مرشد دے کول کچھ چند سا باقی نے چند سا باقی نے تے کہنے لگے دوسرے سارے نو باہر چلے جاؤ. حضرت سلیمان توسوی نو سینے نہ لا لے سینے نہ لا کے پیر مرشد مہر علی شاہ دا دادا مرشد بنا چھڑیا ہے. ہاں جی دادا مرشد ہے نا خواجہ شمس الدین سیالوی دا مرشد خان